میرے نبی دی شان بڑی، میرے نبی دا مقام بڑا زیادہ، مگر اللہ دیاں صفاتاں میرے نبی نو نہیں مل سکدیاں۔ اللہ اکبر، اگلی گل سنتے میرا سلام۔ اللہ اکبر، میرے پیغمبر دا آخری بیٹا نام کیا حضرت ابراہیم علیہ السلام، نام کیا حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ ہیں جو دنیا تو چلے گئے۔ میرے پیغمبر نے اپنی جناب ہتھیلیاں تے اٹھایا ہے نا، اکھاں چوں آنسو جاری نے۔ میرے پیغمبر ہزاروں کی تار آنسو بگاندے پینے۔ اللہ اکبر، اللہ پاک نے دسیا سونیا جنج تو چاہنا ہے انج نہیں ہو سکتا، جنج میں رب جانا انج ہوئے گا۔ کیوں؟ میرے پیغمبر دا ذہن سی کہ میرا بیٹا جوان ہوئے گا، اور کس باپ دی خواہش نہیں میرا پتر جوان ہوئے، میرا بازو بنے، میں اپنے پتر دے لاڈ لڑاواں۔ اللہ مگر اللہ نے فرمایا سونیا جنج تو چاہنا ہے انج نہیں ہوئے گا، جنج میں عرشاں والا چاہنا انج ہوئے گا۔ اے واقعہ جناب ہون تو بعد کافرہ نے ظالمہ نے گلاں کرنیاں شروع کر دیتیاں۔ کی گلاں کر دینے آندے نے جناب اللہ محمد دا نام مٹ گیا صلی اللہ علیہ وسلم، معاذ اللہ محمد دی قصہ کہانی ختم ہو گئی ہے نا، محمد دا جناب نسب ختم ہو گیا ہے، محمد دا نام لین والا کوئی نہیں ہوئے گا۔ اللہ اکبر، اللہ پاک نے انہا گندیاں لوگاں نو دسیا فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، فرمایا سنیا تیرا ہر دن آن والا بہتر ہوئے گا، ہر دن آن والا بلندی وال جائے گا۔ میرے پیغمبر اللہ اکبر میرے نبی فرما دینے سنیا اللہ جی کن جو گوئے گا، اللہ پاک فرما دینے قیامت دیاں کنداں تک ہر صبح تو لے کے شام تک تیریاں تریفاں دے ڈنکے گونگے، شام تو لے کے فجر تک تیریاں تریفاں دے شان تے چرچے گونگے۔ اللہ سونے آگے جو گونگے سنیا جدرا اللہ پاک نے فرمایا میرا سونا پیغمبر زمینہ تے میرا نام، زمینہ تے تیرا نام، آسمانہ تے میرا نام، آسمانہ تے تیرا نام، ازانہ اندر میرا نام، ازانہ اندر تیرا نام، نمازہ اندر میرا نام، نمازہ اندر تیرا نام، جنازے اندر میرا نام، جنازے اندر تیرا نام، مشرق اندر میرا نام، مشرق اندر تیرا نام، مغرب اندر میرا نام، مغرب اندر تیرا نام، جنوب اندر میرا نام، جنوب اندر تیرا نام، شمال اندر میرا نام، شمال اندر سونیا تیرا نام۔ گل مکتی مقادمہ اللہ پاک فرما دینے اے ظالم توڑا نام مٹان دیاں گلاں کر دینے، توڑا حسب نسب مٹان دیاں گلاں کر دینے۔ سونیا جتھوں تک میری خدائی ہے اتھوں تک گاج کے بول میرے مصطفیٰ دی مصطفیٰ ہے۔ سونیا میں انہا لوگاں نو دسنا چاہنا جنج اے چاندے نے انج نہیں گو سکدا، جنج میں رب چاہنا انج ہوئے گا۔ اللہ میرے نبی دا نام آیت میں انج کہہ لوا شانو دسیا دسیا، شانو دسیا دسیا زمینہ آسمانانے اور میرے نبی دیاں اچھیاں شانانے۔ اللہ شانو دسیا دسیا، شانو دسیا دسیا زمینہ آسمانانے اور میرے نبی دیاں اچھیاں شانانے۔ پہیاں پانچ غزانہ پہیاں گوائی دیں دیاں پانچ غزانانے اور میرے نبی دیاں اچھیاں شانانے۔ فرمایا سونیا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، فرمایا سونیا ہر دن آن والا ہر رات آن والی تیری شان بلند، تیرا مقام بلند ہوئے گا۔ تے اللہ پاک نے کافرانو پیغام دیتا فرمایا گل سن لو وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔ فرمایا جنج تسی چاندے ہو انج ہو سکدا، جنج اللہ اکیلا تنہا چاہتا ہے اس طرح ہی ہوندہ ہے۔
کوئی بھی دعا کر کوئی بھی کم کرن دا ارادہ کر تے پڑھیا کر انشاءاللہ اللہ اے میں کم نہیں کر سکدا میرا تے صرف ارادہ ہے اللہ اگر تو چاہیں تے اے کم وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین